اللہ دے قرآن دی تلاوت کرنا تے جدوں میں قرآن پڑھن لگنا او گھوڑا اچھلنا شروع کر دیندا ہے۔ میں قرآن دی تلاوت بند کرنا تے گھوڑا بھی اپنی جگہ تے رک جاندا ہے۔ میں بڑا پریشان ہو گیا، میں قرآن پڑھنا تے گھوڑا اچھلدا ہے تے کول میرا بیٹا یحییٰ بھی لیٹیا ہویا ہے تے میرے دل وچ ایویں خیال آیا اے گھوڑا اچھلدا تے کدھرے میرے بیٹے یحییٰ نو نقصان نہ پہنچا دے۔ جناب اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدوں میں قرآن پڑھدا ساں ادوں میں اپنے اوپر دیکھیا تے مینوں ایک پیارا جیا صاحبان نظر آیا تے اس صاحبان دی اندر مینوں بڑی پیاری پیاری روشنائی چراغا نظر آئے۔ میں تلاوت کردا تے روشنی مینوں نظر آ جاندی، میں تلاوت بند کردا تے او روشنی بھی غائب ہو جاندی۔ آخر صبح میں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آیا۔ اے رات دا سارا منظر میں اللہ دے پاک نبی دے اگے بیان کرنا۔ آنا اللہ دے رسول میں قرآن پڑھدا ساں تے میں ویندا ساں کہ روشنی میرے قریب آ جاندی، میں قرآن دی تلاوت روکدا ساں تے روشنی بھی چلی جاندی سی۔ اللہ دے پاک پیغمبر فرماتے نے اے ابن حضیر کاش کہ تو قرآن پڑھدا رہندا، اے ابن حضیر کاش کہ تو قرآن پڑھدا رہندا۔ تے نال آقا فرماتے نے ابن حضیر پتہ ہی جدو تو قرآن دی تلاوت کر رہا سے نا اللہ دے قرآن نو پڑھدا سے تے جیڑا تینوں صاحبان سر تے نظر آ رہا سی او تے رب دے فرشتے آسمان تو آگے تے اپنے پراندہ تیرے تے سایہ کر کے کھلوتے سن تے جیڑا تینوں روشنائیاں اپنے سر دے اوپر نظر آ رہیاں سن۔ میرے آقا فرماندے نے اسید بن حضیر تو قرآن پڑھدا پیا سے، اللہ دے قرآن دی تلاوت کر رہا سے تے رب دے فرشتے کتار در کتار آسمان تو اتر کے تے تیری زبان وچوں رب دا قرآن سن رہا سل۔ تے نال میرے آقا فرماندے نے اے ابن حضیر کاش کہ تو تلاوت بند نہ کرتا، تو تلاوت کردا رہندا، دن جڑ جاندا اے فرشتے تیری زبان وچوں اللہ دے قرآن دی تلاوت سن دے رہندے، دن جڑدا تے ہر اکھ انہاں فرشتیاں دا دیدار کر لیندی۔ پتہ اے لگیا لوگو جتھے اللہ دا کلام پڑھیا جاندا ہے اسی تے پڑھنے تے سننے ہی آنا، اوتھے رب دے فرشتے بھی آ کے اللہ دا کلام سن دینے۔ تے جناب اسید بن حضیر پڑھ دینے سورہ بقرہ بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون
والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ سورہ بقرہ پڑھ دینے تے میرے آقا پتہ ہے کی فرمایا اللہ دے پاک نبی فرما دینے او لوگو اپنے گھراں دے اندر سورہ بقرہ دی تلاوت کریا کرو جیڑے گھر اندر سورہ بقرہ دی تلاوت کیتی جائے اللہ دے پاک پیغمبر فرما دینے اس گھر دے اندر شیطان جن کدے ڈیرہ ہی نہیں لا سکدا جتھے سورہ بقرہ پڑھی جائے اس واسطے میرے ابیرا قرآن پڑھیا کر اپنے گھر دے اندر پڑھیا کر مسجد وچ اللہ دے قرآن دی تلاوت کریا کر صرف رمضان دے مہینے اندر ہی نہیں بلکہ پورا سال اللہ دے قرآن دی تلاوت کر داریا کر میرے آقا فرماندے نے او لوگو جیڑا بندہ قرآن دیاں دو آیتاں سورہ بقرہ دیاں آخری دو آیتاں اللہ دے نبی فرما دینے جس گھر دے اندر 3 راتاں دو سورتیں دیاں دو آیتاں پڑھیاں جان اس گھر دے اندر شیطان جن ڈیرہ نہیں لا سکدا ساری نہیں پڑھ سکدا تے سورہ بقرہ دیاں کملیا دو آیتاں یاد کر لے دو آیتاں اپنے گھر اندر رات نو پڑھ لیا کر آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسل لا نفرق بین احد من رسل وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیہا ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين سورہ بقرہ دیاں دو آیتاں میرے بھائی اللہ نے میرے تے تواڈے نبی نو معراج دی رات تحفہ دے کے بھیجے آئے سورہ بقرہ دیاں دو آخری آیتاں اللہ نے نبی دی امت واسطے تحفہ دے کے بھیجے آئے آقا فرماندے نے جیڑا بندہ اے دو آیتاں پڑھدا اے دو آیتاں اون دے واسطے کافی ہو جان گیا کی مطلب
مطلب ہے اللہ دے نبی جی بندہ دو ایتا پڑھدا تے کادے واسطے کافی ہو جان گیا بعض نے تے آگیا بندہ رات دو ایتا پڑھ کے سو جاندہ تے اللہ ذوالجلال اس بندے نو تہجد دی نماز دا اجر و ثواب عطا کر دیندا ہے ایت ان آیتاں دے اندر دعا ہی دعا ہے تے میرے آقا فرماندے نے بندہ اے پڑھدا ان دے اندر جو منگدا اللہ اپنے بندے نو اوہ عطا کر دیندا ہے تے سورہ بقرہ دی آیت اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یعودہ حفظہما وهو العلی العظیم اللہ دے پاک پیغمبر فرماتے نے جیڑا بندہ رات سون لگیا ایک مرتبہ آیت الکرسی پڑھ لیندا ہے اے آیت الکرسی پڑھ کے آپ سو جاندا ہے تے اللہ ذوالجلال ان دے واسطے ایک نگہبان فرشتہ مقرر کر دیندا ہے بندہ سو گیا ہے ان دی نگرانی رب دا فرشتہ ساری رات کردہ رہندا ہے اور لوگوں قرآن کتنی عظمت شان والی کلام ہے ان دی ایک ایت پڑھ دیا ایت الکرسی پڑھن دینا رب دا فرشتہ مقرر ہو جاندہ ساری رات ان دی بھی حفاظت کردہ تے ان دے مال دی بھی حفاظت کردہ ہے میرے آقا فرماندے نے او لوگوں جیڑا بندہ اپنی زندگی دا معمول بنا لیندا ہے ہر نماز تو بعد ایک مرتبہ ایت الکرسی پڑھ لیندا ہے اور لوگوں نہ زبان اک دیے نہ دماغ تھک دے کوئی وقت بھی زیادہ نہیں لگدا لیکن اللہ دے نبی دی بشارت کتنی اعلیٰ میرے آقا فرماندے نے جیڑا بندہ ہر نماز تو بعد ایک مرتبہ آیت الکرسی پڑھ لیندا ہے امدا موتی وچ فرق ہے ادھر موت آئے گی ادھر اللہ اس بندے نو اپنی جنت عطا فرما دے گا آیت الکرسی پڑھدا پیا ہے حضرات آؤ نا ایک قرآن ایسی کلام ہے اللہ ذوالجلال والاکرام ایک قرآن نو ساڈی ہدایت واسطے نازل فرمایا قرآن ایسا کلام ہے حق تے باطل دا فرق کرنے والا کلام ہے اے قرآن ایسا رب دا کلام ہے اللہ ذوالجلال فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ رب العالمین فرماندے نے میں تواڈے واسطے اس قرآن نو رحمت بھی بنایا تے شفا بھی بنایا قرآن پڑھیے نا تے
بندے دیاں زہری بیماریاں بھی رب دور کر دیندا ہے قرآن پڑھن نال قرآن تے عمل نال اللہ ذوالجلال اینو باطنی قوت بھی دیندا ہے اللہ قرآن دی برکت دے نال اس اپنے بندے دیاں بیماریاں بھی دور فرما دیندا ہے حضرت سعید ابو سعید خضری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر ایک قافلہ روانہ کیتا ہے کچھ سفر کر کے نا ایک قبیلے والیاں دے کولو میرے پاک نبی دے صحابہ دا اے پاکیزہ قافلہ گزریا تے قبیلے والے نو کہن لگے اسی مہمانا ساڑی کچھ مہمان نوازی کر دیو ساڑی خدمت کر دیو او قبیلے والیا میرے نبی دے صحابہ دی مہمان نوازیاں نہ کیتیاں پرواہ نہیں کر دے اے مسافر اگے لنگ جاندے نے میرے نبی دے صحابہ اگے چلے جاندے نے رب دا کرنا ایسا ہویا او قبیلے دا جیڑا چودھری ہے جیڑا سردار ہے انہوں کوئی موزی جانور ڈنگ مار جاندہ ہے لڑ جاندہ ہے بڑے علاج کروا رہنے بڑیاں دعائیاں دے رہنے پر چودھری نو آرام نہیں آ رہا او سردار تے کوئی دعائی اثر ہی نہیں پہ کر دی آپس دے اندر آندے نے او یار جیڑے او درویش ساڑے کولو گزرے او نہ کولی جائیے پتہ کریے کوئی دم کرن والا مل جائے آئے سردار دے کولو نبی پاک علیہ السلام دے صحابہ نو آندے نے بھائی تو آڈے وچوں کوئی دم کرن والا ہے وے ساڑے سردار نو تکلیف بڑھئے نبی علیہ السلام دا صحابی آندے ہاں میں دم کر دے وانگا تے میرا رب تو آڈے سردار نو شفا بھی دے دے وے گا دم کر دینا رب شفا بھی دے دے وے گا یقین پکا ہے رب شفا دے دے وے گا نال سے آبی فرمان دینے دم میں ایوے نہیں کرنا تو ساڑی مہمان نوازی نہیں کی تھی دم کرنگا رب شفا بھی دے وے گا پر بکریاں لے کے دم کرانگا آن والے آمدے نے چلو ساڑے سردار نو دم کرو بکریاں جنیاں کہو گے آرام آئے گا تے بکریاں دے دے وانگے میرے نبی دا صحابی آیا اے سردار دے کول بے جاندہ ہے تے آکے کی پڑھ دے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین نبی علیہ السلام دا صحابی سورہ فاتحہ پڑھ دا جاندہ ہے سورہ فاتحہ پڑھ دینے اپنے منہ دے اندر تھوک جمع کر کے اندے تے پھوک ماری جاندے نے اور ایک پتہ اے بھی لگیا اللہ دے پاک نبی ساری زندگی جے دم کیتا ہے تے پانی تے دم نہیں کیتا چینی تے دم نہیں کیتا
کسے کھان والی چیز دے اللہ دے نبی دم نہیں سن کر دے میرے پیغمبر جدو دم کر دے تے مریض نو سامنے بٹھا کے دم کر دے انہوں اللہ دے نبی پھوک مار دے اور قرآن شفائے میرے نبی دا صحابی سورہ فاتحہ پڑھ کے انہوں سردار نو دم کیتا ہے ادھر دم کر کے فارغ ہوئے نے ادھر اللہ پاک نے قرآن دی برکت نال اس بندے نو شفا عطا فرما دیتی ہے اور میں تو سوچاں گے کہ شاید اس نے کوئی چلا کٹیا ہوئے گا وہ نانتے نے نا جی دم وچ اثر نہیں ہر بندہ تے دم نہیں کر سکتا اور کملیا رب نے قرآن سب واسطے نازل کیتا ہے کوئی پڑھن والا ہوئے تے صحیح کوئی قرآن کولو ہدایت طلب تے کرے کوئی قرآن کولو شفا لین والا آئے تے صحیح جیڑا بھی پڑھے گا اللہ ان دے پڑھن نالی مریض نو شفا عطا کر دے گا سورہ فاتحہ نو میرے پیغمبر نے شفا کیا ہے جس مرض دے اندر بھی ہے اللہ اتے یقین رکھ کے ایک کلام میرے رب دا ہے پیغمبر دی زبان اتے یقین تے ایمان رکھ کے آج بھی سورہ فاتحہ پڑھ کے بیمار دم کرے گا میرا رب آج بھی انہوں شفا کاملہ جلا عطا کر دے گا کیوں قرآن شفا ہے صحابی نے پڑھیا اللہ نے شفا دے دیتی ہے فرماندے نے انجو بندہ بیماری تو بچے ہے جس طرح کسے نو جناب بن دیتا جائے رسیاں نال بنیا ہوئے رسیاں کھول دیتیاں جائیں تے او بندہ آزاد ہو جاندہ ہے صحابی سورہ فاتحہ پڑھ پڑھ کے دم کیتا ہے ادھر دم کر کے فارغ ہوئے نے ادھر اللہ نے اس بندے نو ساریاں تکلیفاں تو آزاد کر دیتا ہے اس واسطے بیمار ہو دوائی لینا ان دے اندر بھی شفا میرے رب نہیں پانی ہے ڈاکٹر جنہ مرضی اللہ ہوئے رب شفا نہ دے شفاواں نہیں آ سکدیاں او بیمارا اللہ وال جڑ جا وضو کر لیا کر حاجت دے دو نفل پڑھ لے نفل پڑھ کے اپنے رب اگے بہ جا سورہ فاتحہ پڑھی جا اس نیت نال اللہ تیرے سونے پیغمبر نے فرمایا سورہ فاتحہ شفا ہے میرے اللہ میں شفا واسطے پڑھدا پیا او جیڑی بھی بیماری ہے میرے ابیرہ پڑھ کے ویکھتے صحیح میرے بزرگ پڑھ کے ویکھتے صحیح میری او ماں میری او بہنوں اسی پڑھنا پسند نہیں کر دے اسی آنے چلو دم کرن والے کولو جا کے پھوک مروا لینے اوے کملے لگی تینوں ہے جیڑی تیری زبان وچوں پڑھن نال اثر ہوئے گا او مولوی تے پیر دی زبان وچ اثر نہیں ہو سکدا تیرے تو دلوں نکلنا تو اینو دعا سمجھیا کر سورہ فاتحہ اے رمضان دیاں راتاں آخری عشرے دیاں راتاں نہیں او 41 دفعہ سورہ فاتحہ پڑھ کے اپنے آپ نو دم کردا جا انشاءاللہ میرے رب تے توکل ہے ادھر رمضان مکے گا ادھر میرا رب تیریاں بیماریاں خاریاں ختم کر دے گا کیوں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے اللہ دے پاک پیغمبر جدوں بیمار ہو جاندے او سیال
सियालकोट वालिया ये भी पता लग्या अल्लाह दे नबी मुश्किल कुशा कोई नहीं, अल्लाह दे नबी हाजत रवा कोई नहीं। मुश्किल कुशा ते अर्श वाला खुदा, हाजत रवा ते अर्श वाला खुदा। जेड़ा मुश्किल कुशा होवे ओनू नींद नहीं आंदी, जेड़ा मुश्किल कुशा होवे ओ खांदा भी नहीं जे, ओ पींदा भी नहीं जे, ओनू कोई हाजत नहीं हुंदी। मेरा नबी बीमार हो जांदा, मां जी आयशा सिद्दीका रजी अल्लाह ताला आना फरमांदियां ने अल्लाह दे नबी जदों बीमार हो जांदे ते आखिरी दो सूरतां कुल आऊज़ु बिरब्बिल फलक कुल आऊज़ु बिरब्बिन नास, मेरे पैगंबर ये दो सूरतां पढ़ के अपने आप नू दम कर लिया कर दे। मां जी फरमादियां ने जदों अल्लाह दे पाक नबी दी जिंदगी दी आखिरी बीमारी आई है, बीमारी बड़ी शिद्दत दी है, मेरे पाक पैगंबर फरमाते ने ऐशा एक टप पानी वाला मंगवा, मैनू टप अंदर बिठा के बुखार मैनू बड़ा तेज है, मेरे ते 7 मशका दा पानी बहाया जाए। मां जी फरमादियां ने इन्ना तेज अल्लाह दे नबी नू बुखार, एक मशक दा पानी खोलिया मुंह खोल के आका दे जिस्म ते पानी बहाया, दूजी मशक दा पानी बहाया, अद्धा के 7 मशकां दा अल्लाह दे पाक नबी दे जिस्म ते ए पानी बहाया ते बुखार हल्का होया। मां जी फरमांदियां ने आप दी आखिरी बीमारी अंदर इन्नी शिद्दत दा बुखार है, अल्लाह दे पाक नबी दा वजूद कमजोर हो गया। मां जी कोल बैठिया ने अज आप पढ़न लग पैया, अम्मा जान फरमांदियां ने मैं आखिरी सूरत पढ़ पढ़ के अल्लाह दे नबी नू दम कर रही आ, अल्लाह दे पाक नबी दे हाथ मुबारक पकड़ के आप दे जिस्म ते मैं फेरनी आ ते पढ़दी मैं जा रही आ। ये भी पता लग्या ओ लोगो जे खामद बीमार है, बीवी खामद नू कुरान पढ़ के दम कर सकती है, बीवी बीमार है ते खामद कुरान पढ़ के दम करे, पर ताल्लुक जे कुरान नाल जुड़े ते फिर ही कोई पढ़े। असी ते कुरान तो दूर हो गए, कुरान दी तिलावत करया कर, रात कुरान पढ़िया कर, दिन वेले अल्लाह दे कुरान दियां तिलावत करया कर। एक दिन मेरे आका इंज तशरीफ फरमाने, अल्लाह दे पाक नबी फरमाते ने मेरे सहाबा अब्दुल्ला बिन मसूद किथे वे, सामने बैठे ने अल्लाह दे नबी मैं हाजिर, इंज मेरे आका दे कोल हाजिर हो जांदे ने। अल्लाह दे पाक नबी हजरत अब्दुल्ला बिन मसूद नू की आंदे ने, फरमांदे ने अब्दुल्ला मेरे कोल बह जा ते अज मैनू रब दा कुरान पढ़ के सुना दे। अब्दुल्ला मैनू अल्लाह दा कुरान पढ़ के सुना दे। नबी उस्ताद अब्दुल्ला शागिर्द ने, अल्लाह दे नबी ने अब्दुल्ला सहाबी ने, पर मैं सदके जावा ए ज़ौक़े शौक़े अपनी उम्मत नू मेरे आका तालीम दे के जा रहे ने। हजरत अब्दुल्ला नू आका फरमांदे ने अब्दुल्ला मैनू यार कुरान ही पढ़ के सुना दे। हजरत अब्दुल्ला अर्ज कर देने महबूबा अल्लाह ने तुहाडे कल्बे अतर ते कुरान नाज़िल फरमाया, सोनिया मैं बह जाना तुसी पढ़ो ते मैं सुनना वा, तुसी तिलावत करो ते मैं तिलावत सुना। मेरे पाक नबी फरमाते ने अब्दुल्ला ते दिल दी गल है, मेरा दिल करदा अज मैं तेरी जबान विचों रब दे कुरान दी तिलावत सुन लवा, मैं सदके जावा। हजरत अब्दुल्ला मेरे पाक नबी दे सामने बह जांदे ने। ओ सियालकोट वालिया ए ते लगन कुरान नाल, ए मुहब्बत कुरान नाल, ए प्यार
قرآن دے نال میرے پیارے عبداللہ احمد اپنی نظر نو نیویاں کیتا ہے ادب دے نال قرآن پڑھن لگ پیندے نے سورہ نساء دی تلاوت شروع کر لئی پڑھ دیا جدو حضرت عبداللہ اس آیت تے پہنچ دینے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَؤُلَاءِ شَهِيدًا اس آیت تے پیارے عبداللہ پہنچ دینے تے میرے پاک نبی دے کنا دے اندر قرآن دی آیت پہنچ دیئے اللہ دے نبی فرما دینے عبداللہ بس کر دے عبداللہ تلاوت بند کر دے میرے نبی نا ان دے اندر آخرت دا ذکر آ گیا ہے میدان محشر دا ذکر آیا ہے میرے آقا تے اتنا خوف طاری ہو گیا ہے اینا ڈر میرے پیغمبر دے دل تے آیا اللہ دے نبی آیت سنی تے رون لگ پہ میرے نبی دے آنسو جاری ہو جاندے نے آپ فرماندے نے عبداللہ یار بس کر دے تلاوت بند کر دے حضرت عبداللہ فرماندے نے میں نظر نیوی کر کے پڑھدا پہ آسا میں اپنی نظر اللہ دے پاک نبی دے چہرے تے جمائی میں تے پڑھدا پہ آسا اللہ دے نبی قرآن سن کے روئی جا رہے سر میں قرآن پڑھدا تے آقا روئی جا رہے اے میں تے رب نہیں فرماندے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیات زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون فرمایا ایمان والے تیونے اذا ذکر اللہ وجلت قلوبهم جدو نہ دے سامنے اللہ دا ذکر کیتا جاندہ ہے او نہ دے دل ڈر جاندے نے او نہ دے دل کمب جاندے نے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُ زَادَتْهُمْ ایمانا فرمایا ایمان والے تے ہونے جدو نہ دے سامنے اللہ دے قرآن دیا آیتہ بڑھیا جاندیاں نے پڑھن والا پڑھ دے سنن والا رب دا قرآن سن دے ان دا ایمان ود جاندے ان دا ایمان ود جاندے اور لوگوں قرآن پڑھیا کرو قرآن پڑھئے تے ایمان ود دے قرآن سنیے تے ایمان ود دے قرآن پڑھئے تے دل نو سکون مل دے قرآن سنیے تے دل نو سکون مل دے لیکن مل دا انہوں ہے جیڑا قرآن نو سمجھ کے پڑھ دے قرآن دا ترجمہ جان کے پڑھ دے قرآن دے معنی سمجھ کے پڑھ دے ہو ہی نہیں سکدا اور لوگوں کلام آج بھی او خوئیے جنہوں میرا نبی پڑھ دا تے رو پیندہ صحابہ فرماندے نے اللہ دے پاک نبی نماز پڑھ دے قرآن دی تلاوت کر رہے ہوں دے تے آپ دے سینے دے وچو انج سسکیاں دیا آوازہ بلند ہو جان دیا جی میں کوئی چکی چلان والا چکی چلائے تے چکی آوازہ دیم دیئے اللہ دے پاک نبی دے سینے وچو انج رون دیا آوازہ ہم دیا نبی پاک قرآن پڑھ دے یا سن دے اکھا وچو آسو گرا لیں دے اللہ دے نبی قرآن پڑھ کے رون دے اور لوگوں قرآن آج بھی او کلام جنہوں نبی پڑھے تے رو پہ کلام او ہوئی ہے جنہوں نبی دے صحابہ پڑھ دے تے رو پہندے قرآن آج بھی او ہو کلام جنہوں میاں شاہ صدیقہ پڑھ دیا تے ماں جی رو پہندیا آج وجہ کیے اسی قرآن تے پڑھنے آ لیکن سادے حلق تو تھلے جاندہ ہی نہیں قرآن پڑھنے آ تے قرآن دا اثر کوئی نہیں قرآن تے پتھرہ تے اثر کر دے قرآن تے لکڑیاں تے اثر کر دے قرآن تے پہاڑا تے اثر کر دے او انسان میرے تیرے دل تے قرآن دا اثر کیوں نہیں اسا قرآن نو سمجھ کے نہیں پڑھیا قرآن نو سمجھ کے پڑھ دا کلو نفس ذائقۃ الموت موت دا نقشہ سامنے
سامنے آندا اکھاں وچوں آنسو نکل جاندے قرآن سمجھ کے پڑھدا الہاکم التکاثر حتی زرتم المقابر قبر دا ذکر آیا قرآن سمجھ کے پڑھدا مینوں میری قبر یاد آ جاندی تانوں تہاڈی قبر یاد آ جاندی قرآن دی اے سورت پڑھ دیا جندے باپ دا جنازہ اٹھ گیا ہے ادھر قرآن پڑھدا ہے ادھر نظر دماغ باپ تے ماں دی قبر تے چلی جاندی ہے رون تو بغیر بندہ کیویں رہ سکدا ہے پڑھدا قرآن ہے القاریۃ ملقاریہ وما ادراک ملقاریہ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها قرآن دیاں اے سورتاں پڑھدا ہے ان دے اندر قیامت دے زلزلے ان دے اندر تذکرے قیامت دے ان دے اندر قیامت دیاں ہولناکیاں دا ذکر ہے او ایمان نال مینوں جواب تے ذرا دینا بندہ اے سورتاں دل لا کے پڑھے اینو سمجھ کے سوچتے پڑھے رون تو بغیر رہ نہیں سکدا قرآن پڑھ دے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا او ایمان والے ہو آپ بھی بچ جاؤ اپنے اہل و عیال نو بچا لو اللہ قادے تو بچائیے فرمایا جہنم دی اگ کولو بچا لو آپ بھی بچ جاؤ اہل و عیال نو بچا لو اللہ کیویں بچیے نیک عمل کر کے بچ جاؤ گے اللہ کیویں جہنم تو بچیے نمازہ پڑھ کے بچ جاؤ گے اللہ کیڑا عمل کریے اس جہنم تو بچ جاواں گے فرمایا روزے رکھو میرے پیغمبر نے فرمایا جیڑا بندہ اللہ دی رضا واسطے اللہ دی خوشنودی واسطے ایک روزہ رکھ لیندا ہے میرا رب 70 سال دی مسافت اس اپنے بندے نو جہنم دی اگ تو دور فرما دیندا ہے اویا قرآن نال جڑ جا قرآن پڑھیا کر رات پڑھ دن پڑھ میری ماں میری بہن رمضان اندر قرآن پڑھ رمضان تو بعد بھی قرآن پڑھ اے راتہ بڑی حکیم تھی شاید سانو پھر نہ موقع مل سکے ان دے اندر بہاراں لٹ لے ان دے اندر نیک عمل کر کے اپنے تے اپنے رب نو راضی کر میرا نبی آخری عشرہ دے اندر ساری رات اللہ دے نبی جاگ دے اللہ دی عبادت کر دے اسی کمال سمجھنے میں درس دیتا تسا سن لیا قاری بنیامین صاحب درس دیں گے تسی سنیا تے بات لمبیاں تان کے سوں گے نہیں میرے بھائی پڑھ رب دا قرآن بہ کے اللہ دے گھر اندر اے رب دا گھر تیرے حق اندر قیامت نو گواہی دے گا قرآن پڑھیں گا قرآن قیامت دے دن تیری گواہی دے گا قرآن تیرا سفارشی بنے گا نفل پڑھے نہ راتاں دے اندر میاں تسبیح نماز پڑھ اے نہ راتاں دے اندر رات جاگ جاگ کے میرے پاک نبی امت کنہ احسان فرمایا میری امت والے ہو لیلۃ القدر دی رات نو پان واسطے او لیلۃ القدر دی رات ہوئے میرے آقا نے فرمایا جیڑا بندہ ایمان نیکی دی نیت نہ لیلۃ القدر دی رات پا لیندا غفر لہو ما تقدم من ذنبہ اللہ ان دے سارے پچھلے گناہ معاف فرما دیندا ہے او لیلۃ القدر دی رات میرے آقا نے فرمایا او میری امت والے ہو آخری عشرہ دے اندر 5 راتاں جاگ لیا کرو انہاں 5 راتاں وچ تلاش کر لے 21 دی رات وچ تلاش کر اج جیڑی رات شروع ہے فرمایا 23 دی رات اندر قدر دی رات نو تلاش کر لے 25 دی رات اندر لیلۃ القدر نو تلاش کر 27 رات نو لیلۃ القدر نو تلاش کر 29 دی رات نو لیلۃ القدر والی رات نو تلاش کر میرے پیغمبر نے فرمایا انہاں 5 راتاں دے اندر ایک
لیلۃ القدر دی رات ہے او میرے ویر 5 راتاں اگر جاگ کے بندہ اللہ دی عبادت کردہ نبی پاک نو اللہ نے لیلۃ القدر دی رات دکھلا دیتی ذوق آیا شوق آیا میں اپنے صحابہ نو اے رات جا کے دسا لیکن صحابی آپس وچ لڑ دے پیسر اونا وچ لگ کے اللہ نے رات پلا دیتی وجہ وے کہ میرے نبی دی امت والے صرف ایک رات ہی عبادت نہ کر میرے محبوب نے فرمایا انہا 5 راتاں دے اندر لیلۃ القدر دی رات نو تلاش کرو ان پتہ لگیا جیڑا 21 دی رات جا کے رات قیام کردہ نفل پڑھدا پہ آئے درود نبی تے پڑھ رہے ہیں قرآن دی تلاوت کردہ پہ ہے اللہ دا ذکر کردہ پہ ہے اور رب دے کار اندر اپنی دل دی تار رب نر جوڑ کے بیٹھا ہے رات لیلۃ القدر دی آ گئی اس بندے نے رات پا لئی ہے اور جنہیں ایک رات لیلۃ القدر دی پا لئی میرے رب نے فرمایا ایک رات دی عبادت 1000 مہینے تو میں بہتر بنایا افضل بنایا اللہ بنایا ایک رات دی عبادت نو 1000 مہینے دیاں راتا تو افضل تے اللہ بنایا ہے اور لوگوں پھر کیوں ساری زندگی اور زندگی آج نہیں تے کل مک جائے برف نو پھٹے تے برف بیچن والا رکھ دے کدے برف ودیا نہیں کر دی برف پنگل دی برف پانی بن جاندی ہے تے ختم ہو جاندی ہے ماں دے پیٹ وچوں آیا زندگی ود نہیں رہی جیڑی زندگی دا دن گزردا ہے ساڈی زندگی کٹ دی جا رہی ہے زندگی نہیں جے ودنی زندگی کٹ دی جا رہی ہے موت کولو نہ کوئی ڈاکٹر بچا سکدا ہے موت دا علاج کوئی نہیں نہ کوئی ڈاکٹر کو علاج موت دا علاج نہ کسے حکیم کو موت دا علاج نہ کسے مولوی تے پیر کو لے جدو رب فرماتے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد او ایمان والو اللہ کو لو ڈر جاؤ اور بندہ دیکھے میں اپنے واسطے اگے کی بھیج رہا ممی دیکھا کہ میں اپنے واسطے اگے کی بھیج رہا اپنے گھر تے میں میاں افطاری بھی بھیجنا اپنے گھر تے میں اپنے تے بال بچے واسطے سہری دا انتظام بھی کرنا پر کدی تے سوچیا کر کہ میں اپنے واسطے اگے قبر وچ کی کل رہا قبر اندر مال کم نہیں آنا قبر اندر دولتا کم نہیں آنیا قبر اندر میاں اے دنیا دا جوہر جوار کم نہیں جے آنا قبر وچ کم آنا تے بندے دے کیتے نیک اعمال کم آن گے اس واسطے میرے بھائیو زندگی بڑی تیزی نال گزر رہی ہے آؤ اے راتا بڑی حکیمتیاں پچھلے سال جڑے نہ راتا نو ساڑھے نال مسجد وچ بے کے درس سنن والے قرآن پڑھن والے اے سالو بچارے قبران وچ ڈیرے لا چکے نے کئی گھر ایسے سحری کرن والا باپ تے بیٹا لیکن اس سال بیٹا قبر اندر ہے